گل دی سمجھ نہیں آندی۔ کی؟ جیہڑی کڑی آندی، گجرا وے، گجرا وے۔ آ کھلوتا ای، دسو کی گل؟ ایمان نال گجر، کیا بات اے۔ ایسی سوہنی قوم، شینہہ ورگے جوان گجر، اک ہتھ نال مجھ کھچ لینی۔ جدوں دیاں سالیاں مگر پئیاں، سنگل نہیں چکے جان ڈئے اوہناں کولوں۔ ہائے، ددھ لے لو، ددھ۔ میں کہیا، ایدھر وی کوئی عورت بھیج دیو کہ ایدھر دل والی وارڈ اے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جناب، تہانوں میں کتے ویکھیا اے۔ مینوں کتھے؟ بس اگوں نہیں بولنا، مینوں یاد نہیں آ رہیا کتھے دیکھیا اے۔ بس کتھے ویکھیا ہونا اے، فینے۔ اپنے گھر ای ویکھیا ہونا، تیری بھین اے۔ فینے کدی غیرت مند گل نہیں کرے گا۔ سکے بھرا دے ویاہ تے نہیں گیا۔ وجہ؟ کیہڑے نک نال جاندا؟ او یار۔ اے میں کہیا گل سنو جی۔ کلا نہیں فینا، پوری فیملی فینی۔ اچھا جی۔ ایہدے گھر چلے جاؤ، بندہ لگدا جیکی چان دی فلم ویکھن ڈیا۔ نہیں بھین جی۔ کنجرو، میری وی سن لو، میں ہی کرن آئی آں۔ ہرے رنگ دے کپڑے پا کے، ہرے رنگ دے کپڑے پا کے لاہور نہیں آؤنا۔ کیوں؟ ایہہ بڑے نحس نیں تے لال بتی تے نہیں رکدے۔ میں سمجھی نہیں۔ ایہدا میں ہونڈے 125 لے کے مگر چڑھے۔ لال بتی تے وی نہیں رکدے بھائی جی، تدے کھمبے چ وج کے فینے ہوندے نیں نا۔ 35 روپیے شیو تے لیندا نائی اے جی۔ کیوں؟ 25 دی شیو تے 10 دا کیلا۔ کیلا منہ چ دے کے تے آیا۔ کیونکہ نک تے ہے کوئی نہیں اوہدا۔ نک تے ہے کوئی نہیں۔ ددھ! ددھ لے لو، ددھ مرو، ددھ پیو۔ آ ددھ؟ آہو۔ کیوں ویچنی اے توں ددھ؟ لے۔ میں تیرے نال پیار کرنا، تیرے نال عشق کرنا۔ میں نہیں برداشت کر سکدا کہ میری محبت گلی گلی جا کے ددھ ویچے۔ اے چھڈ دے ددھ ویچنا۔ وے جے میں ددھ ویچنا چھڈ دیواں تے میرے خاندان نوں کون پالے گا؟ میریاں جوان بھیناں۔ کھلو جا، مینوں بھین، مینوں کیہڑی تکلیف چ پاؤن ڈئی یار ایہہ؟ میرا جوان بھرا، میری ماں، میرا پیو، اوہناں دا خرچہ کون چکے گا؟ تے دس کنے دا وے ایہہ ددھ؟ ایہہ سارے پیسے اپنے ماں پیو نوں دے کے تے اپنی جان چھڑا لے۔ کنے دا ایہہ ددھ؟ ایہہ سارا ددھ، ایہہ سارا ددھ 15,000 دا ای۔ 15,000 دا؟ چل اج فیر ویچ لے۔ بڑی غیرت اے تیری سالیا۔ وے۔ ہاں۔ ایہہ ددھ پھڑ۔ نہیں، مینوں منع کیتا پین توں تے پھڑن توں۔ بکواس۔ ددھ۔ اے لے، آواز تے دوجی آئی۔ تھلیوں مار لے۔ تے کی ویکھ رہیا ایں؟ او، نظر آیا ای ددھ؟ نہیں۔ او، جا دفع ہو جا۔ ساڈے کول پیسے لے کے وی سانوں انج ای وکھانا۔ او۔ او ویکھ، ددھ نظر آیا ای؟ اوئے، بڑی ماڑی جیہی مجھ دا ددھ اے یار۔ وے، تسی میرے ددھ دا مذاق اڑاؤ۔ میرے پیسے۔ بدتمیز۔ آ چیرا ریزر۔ اچھا، کریکٹر۔ جی۔ وے گل سنو وے۔ جی۔ ددھ لوو، ددھ پیو، صحت بناوو۔ صحتاں اگے کی کرنیاں بنا کے جی؟ پر میں تہانوں کتے ویکھیا اے، مینوں یاد نہیں آ رہیا۔ کتھے؟ کتھے ویکھیا اے؟ کتھے؟ چیک مارنا ذرا۔ 133 نمبر کمرہ۔ ہاں۔ ہاں۔ وہی ہے۔ وہی۔ وہی، وہی، وہی۔ وہی جہاں سے تم صبح لے کے گئے تھے۔ بس یار، چھڈ دیو بس۔ کیوں جی بھائی؟ میں فلم سٹار خوشبو تے پرچہ کراؤن لگا۔ وجہ؟ کاہدے توں جی؟ اوہ میرا استرا واپس نہیں کرن ڈئی۔ اوئے۔ میں کلمہ چھٹیاں کراں۔ استرا لے کے اوہ گھر بیٹھی اے، اوہنوں وچاری نوں کچھ نہ کہیا کرو۔ بڑی شریف عورت اے۔ کہندی اوہ گھر بیٹھی، موسم تے ویکھ، گھر کتھے بیٹھی ہونی۔ ہاں۔ نہیں جی، اوہ خوشبو تسی نہیں جاندے جی، اللہ معاف کرے، بڑی کرپٹ عورت اے اوہ۔ اوہ جی، اوہ لاہور ہوندی اے ڈرامے ڈرومے۔ معصوم شریف، اوہدے ورگے کوئی ہے ای نہیں۔ بڑی معصوم اے۔ جان دے بی بی، اسی تے ہالی پچھلے زلزلے نہیں بھلن ڈئے۔ بڑی معصوم، دیکھ لو، ایڈی معصوم، 1000 چ بقایا دیندی نہیں۔ تے معصوم زیرے ریزر دے پیسے رگڑ گئی، اللہ دس۔ میں اوتھے 5000 سٹ کے نشے چ آپے ای کہندا رہیا، بھاگا۔ اے چوہیا، بکواس نہ کر۔ خوشبو ورگیاں کڑیاں پنڈاں چ بڑا مشہور ہوندی اے کہ سگنا لت چ لت پا کے کڑاکا بہت اچھا کڈھدی اے۔ تہاڈی تے گل ای نہیں ہونی۔ بڑے بڑے لوک چائنا توں۔ معصوم، کہندی معصوم۔ ویکھ، دیکھو یار، سارا پنجاب چھڈ کے سرحد چ جا وڑی تے معصوم۔ ہاں، ویاہ پٹھان نال کیتا تے آپ معصوم۔ ہاں، وڈے معصوم۔ ہاں۔ ویکھ لا، توں کی سمجھدی کی اپنے آپ نوں؟ پٹھان ویسے جینیئس ہوندے نیں، پٹھان۔ میرے نال متھا نہ لانا۔ کیوں؟ میرے نال متھا نہ لانا، سنیا نا؟ مہنگا۔ تیرے نال کیوں نہ لانا متھا، دس دے۔ او جنے ایہدے نال متھا لایا، اوہدیاں سردیاں ٹکا کے لنگھیاں۔ کیونکہ ایہدا بھرا کمبل ویچدا اے۔ ٹکا کے؟ ہاں۔ ساڈیاں تے ایہہ کر کے وی لنگھ جان تے صحیح اے۔ اک پٹھان 20 روپے دا دوانا لیا، اوہنے دوانا کڈھیا، وچوں جن نکلیا، کہندا، "حکم میرے آقا۔" پٹھان اوہنوں کہندا، "مینوں اک رنگین جیہا سائیکل لیا دے۔" اوہنے شوں سائیکل آ گیا۔ کہندا، "ہور حکم میرے آقا۔" پٹھان کہندا، "مینوں اک وڈی ساری کوٹھی بنا دے۔" اوہنے شوں کوٹھی بنا دتی۔ کہندا، "ہور حکم میرے آقا۔" پٹھان کہندا، "بس مینوں ہن ایتھے چوکیدار لوا دے۔" ہاں جی۔ ستی غیرت جگا۔ میرے نال تے ستی نہیں، میں تے کلا کھجل ہون ڈیا اندر۔ توں وی پٹھان ایں۔ اوئے، سالیا۔ توں نہیں بولدا؟ او نہیں، کنجراں دا کی کم حاجیاں چ؟ اوئے، اوئے، اگر جے ایہہ پٹھان ہوندا۔ کون؟ ہیں؟ تے فیر ایہہ کی کردا؟ ایہنے زیادہ زیادہ ایہی کہنا، "بیٹھو، بیٹھو، لیا ڈالی۔" اے میری گل سنو، تسی کر رہے او میرے نال بدتمیزی۔ ہاں۔ میں تہانوں اتوں فون کرا کے نا اندر کرا دینا اے۔ نہیں، میں اتوں فون کرا کے تے اندر کرا دینا۔ اچھا۔ تے اسی فون وی نہیں کراؤنا۔ ایتھے ای ڈانگاں شروع کر دینیاں، تینوں میں دساں، اسی نہیں۔ ماواں نوں تڑپا۔ آہ ویکھو، اکرم راہی دا منڈا ای بل پتوڑی چوں۔ تیری سیٹنگ تے وی لعنت اے۔ بھکھے ننگے جے، ددھ ای نہیں خریددے۔ اے بھکھے کہہ بی بی، صرف بھکھے کہہ، ننگے ننگے نہ کہیں سانوں۔ کیا ہو گیا؟ اے چیرا ریزر، پورے پنجاب پولیس مقابلے ہوئے نیں۔ تیرے؟ ہاں، ڈیرے تے پولیساں پے گئیاں، میرا شاگرد تے چٹکی۔ اچھا جی۔ چھوٹے ریزر نال جیباں کٹدا ای۔ اچھا۔ چٹکی بڑا تیز ای بھلوان جی۔ اچھا۔ اوہنے مینوں دسیا، "استاد چیریا، اوہ پولیس نے ریڈاں کر دتیاں ای۔" چیرا گھبرایا نہیں، انج کر کے حویلی دے بنیرے تے چڑھیا، کلاشنکوف چکی اے۔ اچھا۔ تے بھاری سی، انج پچھے ای جا پیا۔ فیر؟ ایہہ بڑا وڈی بلا اے بھین، بڑی وڈی بلا اے۔ دسیں نا، گھبرا جائے گا۔ اوہ گھبرا جائے گا۔ 20-20 قبض نہیں، کالیاں کالیاں عورتاں نچدیاں سی۔ ہاں جی۔ اوہناں دے والد صاحب نیں۔ جی۔ نہیں، نہیں، اوہ اک پرابلم سی بچیاں دے نا، پاسپورٹ تے ویزے نہیں سی لگن ڈئے۔ اوہ فیر ناں لکھاؤنا پیا اوتھے۔ وے، ہاں جی۔ کوئی لطیفہ سنا۔ ہسن نوں دل کر رہیا تہاڈا؟ آہو۔ لطیفہ، ہسنا تسی؟ آہو۔ لطیفہ، اک بندہ ہوندا اے تے اوہ ہسی جا رہیا ہوندا اے۔ اک بندہ ہوندا اے، ہاں۔ اک اوہدی بیوی ہوندی اے تے دو اوہدے بچے ہوندے نیں تے اوہ موٹر سائیکل تے جا رہے ہوندے نیں۔ اچھا۔ اوہ اکدم اگے گڈی آ جاندی۔ اچھا۔ اوہ موٹر سائیکل وجدا گڈی چ، بچہ اوہ گیا، عورت اوہ گئی، بندہ اوتھے ای مر گیا۔ فیر ایہدے چ ہسن والی کیہڑی گل سی؟ اگلیاں دے گھر فوتگی ہوئی، تینوں ہسن دی پئی۔ ہسی یار، کی لوکاں دے خون سفید ہوئے نیں۔ تے توں ہسن والی گل سنا نا۔ نا فیر اک میرے کول لطیفہ سن لو۔ سنا۔ اک سردار اپنے گھر نہاؤن ڈیا سی۔ اچھا۔ اوہدا اوہنوں دوست ملن آیا، کہندا، "سردار جی باہر آؤ، میں تہانوں ملن آیا۔" نہاؤندا نہاؤندا اونج ای باہر آ گیا۔ اوہ بندہ ویکھ کے شرمندہ ہویا، کہندا، "سردار جی کجھ پا کے آؤ"، تے اندروں جتی پا کے آ گیا۔ ایہہ تاں صحیح۔ ڈانس آؤندا تہانوں؟ کی کہیا ای؟ ڈانس آندا؟ نہیں، ڈانس نہیں آندا۔ تے ہور ایتھے CNG پواؤن آئی توں؟ جی۔ بدتمیز اے۔ میں ساتھی لبھ رہی آں۔ ہیں؟ ساتھی لبھ رہی آں۔ اوئے، ایہہ بیٹھا ای۔ میں شادی کرنی، شادی۔ تے کر لے شادی۔ کیہدے نال؟ کوئی لبھ کے دے دیو نا۔ تے آہ جوان منڈا کھلوتا، ہور کی لینا ای یار؟ میری گل سن لے یار بھرا۔ سن وے، جیہڑا میں فلم چ گانا کرنا اے نا، اوہ گانا تینوں میں کر کے وکھانی آں۔ تے مینوں وکھا، تے چیرا ریزر آپ کلا ای مجرا ویکھے گا۔ آیو، اوئے کپڑے لاہ دے اوئے۔ او سالیا، کپڑے ای لوائی جا۔ اوئے لاہ دے، لاہ دے، لاہ دے، او کپڑے لاہ۔ او لاہ دے۔ لاہ دے۔ او لواؤن لگا۔ ماشاءاللہ، بڑی اچھی سوچ اے تہاڈی۔ یار، سگریٹ سگریٹ پیا۔ موٹیا، ہن بابو۔ ایہہ تیرا قصور اے، جم جم کے اوتھے بہا تا ای۔ ہاں، سونا بیٹا، آج مما کا ڈانس دیکھے گا۔ آہا۔ ایہہ جوڑا اے ملک دا، ایہہ تے نا، آہا۔ خدا دی قسم، حسن تاں ویکھ۔ ہائے ہائے۔ ایہدا حسن میرا ہوندا، میں ہوندی انجمن شہزادی۔ اچھا۔ لاہور دا کنڈا کنڈا کھڑکا کے پچھدی، کوئی رہ تے نہیں گیا۔ خدا دی، او یار، ایہدے نال کراؤ شادی۔ ہیں؟ ایہدے نال شادی کراؤ۔ ہٹ جاؤ یار۔ میری گل سن۔ جی۔ شادی کرن لئی 15 لکھ روپے منگوا، چھیتی کر۔ 15 لکھ روپیہ؟ ہاں جی۔ او ملک لوک اے، ساڈے واسطے معمولی گل اے۔ ہاں۔ لیکن 15 لکھ بہت زیادہ، کوئی رعایت کرو، اسی وی دھیاں بہناں والے آں۔ اتنا پیسے یار، 15 لکھ۔ 15 لکھ؟ کاہدا 15 لکھ منگ رہے او؟ یار، شادی دا کہ 15 منگنی اے، شاپنگ کرنی اے۔ ہاں جی۔ معمولی گل اے۔ آپ شادی کرنی؟ ہاں جی۔ چاچا جی، جنی عمر ہو گئی، کوئی قبراں دے ڈیزائن ویکھو۔ او بھائی جی، ایہہ میری دوسری شادی اے۔ اچھا، اچھا، اچھا۔ پہلی شادی دا کتھے بیڑا غرق کیتا جناب؟ پہلی شادی کرائی اے، اوہ ناراض ہو کے امریکہ چلی گئی اے۔ اچھا، اچھا، اچھا۔ ایہہ 2 سال بعد رات اوہدا فون آیا اے۔ اچھا۔ اللہ نے مینوں پتر دتا اے۔ نہیں جی، امریکہ جو گئی، اوتھے تاں فیر دینا ای سی۔ ایہہ کسے چنگے بندے نے دتا اے۔ ہاں جی۔ اچھا شہزادی جی۔ ہاں جی۔ گل اینج اے، اسی آں زمیندار لوک۔ اچھا۔ پیسے میں نقد نال نہیں رکھدا۔ ہاں۔ ظاہر ہے جی۔ دہشت گردی، ڈکیتی ہو جاندی اے۔ اچھا۔ میرا پیسہ پیا سارا آسٹریلیا۔ اچھا۔ میں ہنے فون کر کے منگا لینا۔ ہاں۔ پیسہ منگواؤنا، میرے واسطے کوئی تم بنین وی منگواؤنا۔ شادی جی ہو جائے گی۔ ہاں جی، ہاں جی۔ ساڈے واسطے 15 لکھ معمولی گل اے۔ ہاں۔ اچھا، اک 100 والا کارڈ فیڈ کراؤ نا۔ اے ملک، تے 2600 دے موبائل تے تھلے اتر گئے۔ اوئے، امریکہ توں آیا چولا۔ چل، چل، منگوا پیسے۔ 15 لکھ ادھر جمع۔ او سارا۔ 33 تاں اسی تے ہی لئی پھرنا۔ اچھا، جیہڑی گل ہنے منگا لینے یار۔ ہیلو آسٹریلیا، یہ منیجر سے بات کریں۔ جی جی، ملک بھٹی بول رہا ہوں سر۔ ارے ہاں، ملک بھٹی۔ جی سر۔ سر، یہ بتائیں، آپ کے بینک میں میرا پیسہ کتنا ہے؟ سچی مچی فون آ گیا۔ پتہ نہیں اوہناں نے ہن تہانوں کیتا، تسی ایویں اگے کتے نال بھونکی جاندے او۔ گل ہن کرنی، تسی پھسنا اے۔ ملک صاحب۔ اج اینے تینوں فون آؤندا، پر بھرجائی دا لایا اے۔ ہیلو۔ جی سر، کتنا پیسہ آپ کے بینک میں؟ اوئے ہوئے ہوئے ہوئے، اجے گنتی ہو رہی اے۔ اصل وچ بھانج زیادہ اے نا جی۔ ہیلو۔ او فیر آ گئی۔ ہیلو، گنتی ہو رہی اے؟ اوتھے تاں ووٹ پے رہے نیں۔ جی جناب، ہاں جی، ایہہ ملک بھٹی صاحب بول رہے سن جی۔ جی، جی۔ ملک بھٹی صاحب، ایہہ بول رہے سن، ایہہ بول رہے سن۔ جتھے وی بولن۔ ایہہ ملک بھٹی صاحب جی ایہدے کول بول رہے سن۔ ایہدے وچوں بول رہے سن۔ ہاں جی۔ یار، اصل تے سن لے۔ ایہہ تہاڈا کوئی بیتی بیٹھا اے۔ ہاں جی، ایتھے کھجل ہو رہے نیں جی۔ ہاں جی، ملک بھٹی صاحب جی، تسی ایہناں دے پیسے بھیجو بس۔ ملک بھٹی ولد لکھ لو جی۔ ولد چیمہ وڑائچ۔ ہاں، ٹوانہ وی کر لو نا، نیڑے ای پیندا اوہ۔ ہاں جی۔ یار، باہر جا کے سن لا، پتہ نہیں کی ہویا۔ یار، گل مذاق اے نا، ایدھر تے ویکھ، خدا دی قسم اے، کیہدے چٹے پیر اے۔ پیر۔ سیانے کہندے نیں، جس رن دے پیر چٹے ہون نا۔ ہاں جی۔ اوئے، اوئے، کتے لوا دے میرا وی 8000، بھاویں کن تے چیپی کر کے لوا دے، اللہ دا واسطہ۔ ہیں؟ 2000 تے لا نا۔ نہیں، پنڈ بڑے جنے نیں، بے فکر رہ توں۔ میں کیہا؟ ہاں جی۔ او ٹھہر جا، میری تھک مکا دتی توں پیسے گن گن کے۔ تسی کڑی گھٹا دینی، تسی تے تھک تھک دا حساب کرن ڈئے۔ کی ہویا کی؟ دسو یار۔ او منٹ بعد ایویں جو ترلے لیندے پھردے آ، پھو۔ جدوں گننے ہونے تھوں لے لئیں۔ یہی تیرا سندور ہے۔ اب میں کیا، اوئے، بس، پہلے میرے ویاہ دی گل ہوئے گی ایتھے۔ اچھا، تسی بھائی جی تھوڑا جیہا لیٹ آئے او، منڈا کوڑا لے کے نکلے۔ اچھا، مینوں جگتی لاؤنی ہن۔ او یار، توں سبب نال آ گیا، تیری مہربانی یار۔ کی ہویا یار؟ میرا اک کم کر۔ کی؟ میریاں اکھاں چ اکھاں پا کے مینوں یرقان کر دے، تیری مہربانی۔ میری گل سنو جی۔ میں کیا؟ اک منٹ ٹھہر جاؤ، بس ایہہ کڑی مینوں پسند اے، ایہدے نال میرا ویاہ، ایہہ تے صرف تیرا خرچہ پانی اے نا۔ اچھا؟ ہاں، تے فیر ٹھیک کر لا۔ اللہ دا واسطہ جے، میرا ایہدے نال ویاہ کرا دے۔ ویاہ میں تیرا کرا دیاں گا، لیکن اک میری شرط اے۔ کی جی؟ ایہنوں تکلیف کوئی نہ ہووے بس۔ اوہی اے جو حسب توفیق اے۔ میں کدوں نال نیزہ لے کے جان ڈیا یا میں تلوار کڈھ کے شروع کر دیاں اوتھے؟ توں سمجھیا نہیں، اونی کو تکلیف دا تے ایہنوں وی پتہ اے۔ سر جی، ایہہ تہاڈے تائے دی دھی اے۔ ہاں جی، اس لئی تہانوں سمجھا رہے۔ تے ایہدے نال میرا ویاہ ہوئے گا۔ میں کیہا؟ ہاں جی۔ میں کیہا، جانو، میریاں دو شرطاں ہون گیاں۔ دسو جی کی؟ میں گلے بڑے کھلے پانی آں۔ ٹھیک اے۔ تے میں سیڑھیاں وی کراں گی۔ ہاں، میں وی تینوں سیڑھیاں چ ای رکھنا، کمرے تک تے جان ای نہیں دینا تینوں میں۔ او کھل کے گلے پائیں جڈے جڈے مرضی، افسر۔ جدوں تیرا بندہ افسر اے۔ اچھا جی۔ ہاں جی، خیر نال محکمہ انکم ٹیکس چ ہوندے نیں۔ اچھا بھائی جی۔ بھائی، اک منٹ بھائی جی۔ ملک صاحب دی شادی دے سلسلے چ۔ او ملک مصلی۔ جی، اپنا کسان یوریا صاحب۔ یار، توں سیانا بندہ یار۔ ہاں جی۔ میری شادی نہیں کرا رہے، میرے کول خرچہ وی لے لیا انہاں نے۔ کیہڑا خرچہ دتا ای مینوں؟ میں تے نقد ایتھے، او دتا، دوسرے نوکر نوں دتا تہاڈے۔ تیری شادی ہو گئی بھئی۔ میں ایتھے پولیس بلا کے تے تہانوں اندر کرا دینا۔ میں پیسے دتے نیں ایتھے۔ او شادی فیر پکی۔ ہن اگوں کی؟ فیر میں کیہا، ہاں جی۔ تسی گل کر رہے سی۔ شادی تہاڈی ہو گئی اے۔ شکر اے۔ تکلیف اینوں کوئی نہ دئیں بس۔ اک منٹ، تسی کھلووو، تسی آ جاؤ پہلے ذرا۔ بے غیرتا، کیوں معاشرے چ مینوں گندا کر رہے آ؟ یار، کی کر رہے جیب چوں؟ نہیں، اوہ شناختی کارڈ پایا، نکر چبھن نہیں۔ جی۔ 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 میں کیہا؟ ہاں جی۔ اے ذرا ٹھہر جاؤ۔ اک منٹ بھین میریے۔ ہن ایہہ ساڈا ہون والا بھنوئی اے۔ جا، جے توں مننا ایں تے ایہدے نال ای تیرا ویاہ کر دینے آں۔ بڑی مہربانی راکیش بھائی۔ تکلیف کوئی نہ دئیں بس۔ اوئے، اوہنے کی سگرٹ لاؤنے اوہنوں؟ چول جیہا۔ نصیحت سیریس گل چ نہیں بولی دا۔ ہاں۔ بڑے لاڈاں نال پالی بھین۔ جی بھائی۔ ایہہ چھوٹی جیہی سی۔ ہاں۔ ایڈی کو ہوندی سی تے پلنوں ہٹ گئی سی۔ ٹھیک اے بھائی۔ ایہدے گٹیاں چ پانی لایا۔ اچھا۔ فیر تھوڑا جیہا ودھنا شروع ہوئی۔ شکر۔ 12 سال تے 13 دناں دی سی جدوں ایہنے پہلا گانا کیتا، میں عشق کمایا لوکو، مینوں ملیاں سزاواں پیار دیاں۔ ایہہ گانا بڑی محنت نال کیتا ایہنے۔ اس گانے دی دھم پے گئی، فیر نا شریکاں نے نا ایہدا ڈانس بنھ دتا۔ فیر؟ فیر نچدی نچدی نا سجی سائیڈ چلدی سی، کھبی سائیڈ ایہدی چلنوں ہٹ گئی سی۔ اوہ تے فیر میں ست جمعراتاں بابے نرگس سائیں دے دربار تے حاضری دتی۔ ست کیسٹاں نصیبو لال دیاں، دو اکرم راہی دیاں تے تن خاور سائیں دیاں۔ اوہ وار کے دتیاں تے فیر ایہدی سجی سائیڈ چلن لگی۔ میرے بھراوا، اینوں تکلیف نہ دئیں۔ ایہہ ساڈی بھین اے، ایہہ ساڈی بھین اے۔ او جیویں تیری بھین اے، اوویں میری بھین اے یار۔ چلو، مینوں وی ہن تسلی ہوئی۔ کنجرا، ایدھر میرا ویاہ توں منگ ای پائی جا رہیا ایں۔ ہاں بھئی، شادی دا پروگرام چاہیدا، دھیاں بھیناں دے معاملے ہوندے آ جوانا۔ میں اس لئی تینوں کہن ڈیا کہ ایہہ بڑے نازک مسئلے ہوندے نیں۔ دس تے سہی، میں کیہا پتہ نہیں کی ہون لگا۔ چل پیسے چک تے بٹوے چ پا لے۔ ایویں ڈرن ڈیا، چنگا بھلا سمے۔ او توں سچا بھئی۔ دوستا۔ جی بھائی۔ تیری ایدھر شادی ہو گئی۔ جی سر۔ تکلیف اینوں کوئی نہ دئیں بس۔ اچھا بھائی صاحب۔ جی۔ اگر ملک دی شادی نہیں ہوندی، چلو کوئی حلالہ ای کرا لو ساڈے کول۔ تسی اج رات 3:30 وجے میرے کول آؤنا اے، حلالہ تے نہیں، میں تہاڈے نال حرامہ ضرور کراں گا۔ تسی ذرا میرے کول آ جاؤ۔ ملک صاحب، معافی چاہنے آں۔ جی، جی۔ تے بچی اسی ویاہ دتی اوہدے نال۔ ہاں جی، کوئی نہیں۔ تے تسی ہن ساڈے کولوں فارغ اے تے میرے کول 500 روپیہ لے لو، 250 دی نا کوئی بکری لے لو تسی۔ اوہنوں پٹھے پُٹھے پانا، تہاڈا دل لگا رہے گا۔ ہاں جی۔ اگوں بکری نے ودھنا ای اے۔ لیکن میں تے صرف تہانوں چاچا جی ایہی کہواں گا کہ جے تسی آئے او تے جانا نہ، کیونکہ تہاڈی نونہہ ہن ڈانس کرے گی۔ میں غیرت مند بندہ واں، میں نچا کے چھڈاں گا۔ ملک صاحب، میں تہانوں انج نہیں جان دینا۔ ہاں جی۔ روٹی توں بغیر نہیں جان دینا، تسی لیا کے دینی سانوں۔ بھائی جی، میں تہانوں سچی دساں۔ ہاں۔ میں جمعدار لگا ہویا پچھلے پاسے، کوئی ملک کوئی نہیں۔ میں تے انج مذاق کرن آیا سی۔ چل فیر، تیرا افسر پھرن ڈیا، نکل ایتھوں۔ اوئے، او توں سبب نال آ گیا یار۔ میں کیا سنیا؟ میرا اک کم کر دے یار۔ کیہڑا؟ آ جیہڑا کم ہوئے گا تینوں، مینوں دسیں۔